جناب دی نذر دوہڑا بھئی۔ اگے اگے سجن نہیں رہے، ہن توں وی جاویں، ونجے میثم کیہڑے پاسے۔ ہائے، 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 ہائے۔ اگے سجن نہیں رہے، ہن توں وی جاویں، ونجے میثم کیہڑے پاسے۔ انہاں سکھ لٹ لئے، او تیں سنگ لٹ لئے، دیوے مینوں کون دلاسے۔ ہائے۔ تے او تاں سنگ دے لہا، توں ترس چا کر، دے ملک دے منہ نہ ہاسے۔ وے اے غربت جیڈی توں تنگ آئی ایں، اسی ایڈے ہی ماڑے ناسے۔ اسی ایڈے ماڑے ناسے۔ واہ کھوکھر صاحب۔ اس آکھیا، راہنا نہیں، ونجنا ہی ونجنا، وت اوہدی منت کیتی۔ بھئی بھاویں غربت ہیں پر راٹھ توں ہیں، آ میثم دے گھر ول آ۔ واہ واہ، بسم اللہ۔ توجہ کریسو بھائی، بھاویں غربت ہیں پر راٹھ توں ہیں، آ میثم دے گھر ول آ۔ نہ تین کوئی شوق توں نال ٹریندا ہے تے نہ مین کوئی آہدا ہے رل آ۔ ہائے، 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 ہائے۔ او دوئیں ہکو جئے ہاں تے ہک لاگ آئے راہندے۔ واہ واہ۔ سٹ ملک نوں میدر مل آ، او توڑے مردیاں تائیں تاں نال نبھا، اوئے راں ول آ، ول آ۔ ول آ، ول آ۔ واہ کھوکھر۔